اللہ دا قرآن فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. فرمایا کائنات دے لوگو اللہ دی بھی اطاعت کرو، اللہ دے رسول دی بھی اطاعت کرو، اور اللہ تعالیٰ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں بھی خطبہ ارشاد فرمایا کر دے میرے نبی پڑھیا کر دے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار. اللہ اکبر. اللہ ہتا ترجمہ کیا، ترجمہ گئے اللہ پاک دے پاک پیغمبر فرماندے نے کائنات دے لوگو سب تو بہترین جڑی کتاب ہے کتاب اللہ گئے، اور سب تو بہترین دین جڑا ہے نا محمد الرسول اللہ دا دین ہے نا. اور میرے نبی فرمایا کر دے کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار. میرے پیغمبر فرمایا کر دے کائنات دے لوگ ہر بدعت گمراہی ہے، اور ہر گمراہی جہنم اندر لے کر کے جائے گی، ہر گمراہی تینوں جہنم دے اندر لے کر کے جائے گی، جہنم دا ایندھن بنا دے گی. اور اللہ تعالیٰ دے پاک پیغمبر فرمایا کر دے کائنات دے لوگو گل سنو گل سنو. اللہ دے نبی فرمایا کر دے لعنت اللہ والملائکۃ والناس اجمعین. میرے نبی فرمایا کر دے کائنات دے لوگو جیڑا بندہ دین اندر کوئی نئی چیز ایجاد کر دینا، دین اندر کوئی نیا معاملہ کھڑا کر دینا، فرمایا ہوتے تھے اللہ دی بھی لعنت، اللہ دے ملائکہ دی بھی لعنت، اور لوگاں دی بھی لعنت ہے. اور یارو کیوں اپنے آپ تے لعنت دا مستحق بن دیو؟ اور یارو کیوں دین اندر نویں تو نویں بدعات نو ایجاد کر دیو؟ یہ سارا معاملہ کیا جاندہ جناب اسی محبت اندر کرنے گل سن لے. دین جیڑا ہے اے محبت دا نام نہیں، پیار دا نام نہیں. انج نہیں کرنا میرا دل کردہ میں کام کر لواں، میرا دل کردہ میں کام کر لواں. نا عقیدت اندر عقیدہ خراب کرنا نہیں کرنا، عقیدت اندر عقیدت آنچ نہیں آن دینی. اور یارو قرآن پاک دا مطالعہ کیجئے. وقالت الیہود عزیر ابن اللہ وقالت المسیح وقالت النصار المسیح ابن اللہ. اللہ نے قرآن پاک اندر فرمایا یہودیاں نے محبت اندر ہی کیا ہے عزیر اللہ دا بیٹا ہے، عیسائیاں نے محبت اندر ہی کیا ہے نا عیسیٰ اللہ دا بیٹا ہے. یہودیاں نے محبت اندر کیا مشرک بن گئے، عیسائیاں نے محبت اندر کیا مشرک بن گئے. اور یارو گل سن لو دین اندر محبت نال عقیدت نال عقیدہ خراب نہیں ہونا چاہیے. محبت بھی گئے پیار بھی گئے مگر عقیدہ خراب نہ گئے. وقت اجازت نہیں دیندہ پیا. حضرت امام مالک رحمہ اللہ انہاں دے کول ایک بندہ آیا ہے ٹردہ آکے آندہ حضرت امام مالک جی گل سنو نا سب تو بڑا میرے نبی دا گستاخ ہونے نا سب تو بڑا میرے نبی دا نافرمان کون سنیا جدرا سب تو بڑا میرے پیغمبر دا گستاخ کون ہے. آج اسی ہالینڈ والیاں نو گستاخ سمجھنے آج اسی یورپ والیاں نو گستاخ سمجھنے آج اسی جناب والا اپنے گریبان دے اندر نہیں نظر دوڑان دے لوگاں نو گستاخ سمجھ کے گستاخیاں دے فتوے لائی جانے مگر گل سنو حضرت امام مالک فرمانے نے کل بدعت ضلالہ وکل ضلالت فی النار. فرمانے نے کائنات دے لوگو جیڑا بندہ میرے پیغمبر دی حدیث نال مخالفت کر جائے، جیڑا بندہ دین اندر نویں تو نویں چیز ایجاد کر جائے، میں امام مالک کا نو سب تو وڈا میرے نبی دا گستاخ ہے. اللہ اکبر
فرمایا کہ جڑا دین دے اندر نویں تو نویں چیز ایجاد کردا ہے، دین نو بگاڑ کے رکھدا ہے، جڑا آئے دن دین دے اندر کوئی نہ کوئی نویں تو نویں چیز پیدا کر دیندا ہے۔ فرماندے نے کہ امام مالک دا فتویٰ ہے کہ سب تو بڑا بدعتی گستاخ ہے۔ کون ہے؟ جڑا بدعتی ہے سب تو بڑا کیا ہے؟ گستاخ ہے۔ اور یارو آئیے سنت نال پیار کرو۔ دین تیرے میرے جذبات دا نام نہیں، دین تیرے میرے دل دی من مانی دا نام نہیں، دین ہے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول، اللہ دی اطاعت کرو، اللہ دے رسول دی اطاعت کرو، ایدا نام دین۔ اور بدعات اور خرافات تو اپنے آپ نو بچائیے۔ ایک مثال بھی ہے نا، اے جڑی بدعت ہے ایدا کوئی پیر، ایدا کوئی جناب والا کسی جگہ تے ایدی بریک لگ دی، دین اسلام قیامت تک کوئی رہے گا جڑا میرے نبی نے بیان فرما دیتا، بلغوا انی ولو آیا، جو رب نے میرے نبی تک پہنچایا میرے نبی نے ساڈے تک پہنچا دیتا۔ میری تیری ذمہ داری دین پہنچانا ہے، دین بنانا ذمہ داری نہیں۔ اور بدعت دے کوئی پیر، انہاں ایک مہمان چلا گیا کسی دے گھر تے انہاں نے نال روٹی بھی دیتی تے نال ایڈی وڈی ٹم بھی او دے لاگے رکھ دیتی تے جدے لاگے ایڈی وڈی ٹم ہوئے تے روٹی کدوں انہوں روٹی ننگ دی، انہیں کیا گل سنو یار روٹی میں بعد وچ کھانی جے، اے دسو اے کی ہے؟ وہ کہن روٹی کھا، یہ آندا یار روٹی میں کنج کھاواں؟ اے جنوں سامنے نظر آئے چار اتنیاں آسماناں تو تے پنجواں وگڑیاں تگڑیاں دا، میں نہ سارے بدعتیاں نو جناب سوٹ پھیریا ہے تے انشاءاللہ آپ ہی ٹھیک ہو جان۔ اس ملک دے اندر قرآن دا نظام آ جائے تے بدعات اور خرافات ساریاں ختم ہو سکتی ہیں۔ تے وہ آندہ ہے بھائی گل دسو میں روٹی ہونی دیر نہیں کھانی۔ انہوں نے کہا یار جے تو زد کاری بیٹھا ہے سانوں بھی نہیں پتا، مگر اے اتھوں دا رسم ہے رواج ہے کہ جدوں بھی مہمان نو کھانا دیئے او دے لاگے ٹم، او دے لاگے ڈانگ رکھی دیئے۔ انہیں کہا دی تحقیق کرو پھر میں روٹی کھانی۔ وہ اپنے وڈیاں کول گئے، انہوں نے کہا یار ہے کیوں رکھ دے؟ وہ آندے نے اے سانوں بھی نہیں پتا کیوں، مگر وہ ایڈی وڈی نہیں سی، وہ تے ذرا ادھے نالوں تھوڑی جی چھوٹی سی۔ اگے چلے گئے، پوچھیا بھائی یہ کیوں رکھ دیو؟ انہوں نے کہا جی یار سانوں بھی نہیں پتا، مگر جدوں بھی کوئی مہمان آندا سی وہ دے لاگے ڈانگ تے رکھی دی سی، مگر وہ ایڈی وڈی نہیں سی، وہ دے نالوں تھوڑی جی۔ گل کردیاں کراندیاں پیچھے چلاندیاں پہنچے تے تک تحقیق تک پہنچے تے پتہ چلیا مہمان لگے دنداں چے مارن واسطے تیل رکھی دی سی، ایڈی وڈی ڈانگ تے اج دین نو اسی انجی بگاڑ دیتا ہے۔ میں نو تسی دسو ہر رجب دے اندر بدعات بڑھ دیاں نے کہ نہیں بڑھ دیاں؟ کوئی نہ کوئی طریقہ نواں میلاد النبی تے ایڈ ہوندا کہ نہیں ہوندا؟ محرم چے کوئی نہ کوئی نیا طریقہ ایڈ ہوندا کہ نہیں ہوندا؟ گل سن لو، اے ہے بدعت دی مثال اور دین اسلام کیا ہے؟ فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمایا سونیا دین اج مکمل ہو گیا ہے، قیامت تک یہ طریقہ انجی رہے گا جنج اسی طریقہ تواڈے تک پہنچا دیتا ہے۔ جیڑا اے دے اندر تبدیلی کرے گا او دا دین اسلام نال کوئی تعلق